وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ احباب گرامی قدر، اج دے اس دور دے اندر ہر دوسرا انسان کسی نہ کسی پریشانی، تکلیف، مصیبت دے اندر مبتلا نظر ہوندا ہے۔ ٹینشناں، پریشانیاں، بے چینی، بد سکونی گھر دے اندر ایدیاں شکایتاں مل رہیاں نے، اور اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ ایسیاں چیزاں بیان کیتیاں جان گیا کہ اگر انسان انہاں چیزاں تے عمل کر لوے تو انسان دی زندگی پر لذت، پر سکون، پر مسرت اور بہت زیادہ خوشیاں والی بن سکتی ہے۔ اج اگر معاشرے دے اندر سکون نہیں، اطمینان نہیں، اودی سب نالوں بڑی وجہ یہ وے کہ اج کل معاشرے دے اندر ہر دوسرا انسان دین تو، اسلام تو عاری اور خالی نظر آ رہا ہے، اور جنہ گھراں دے اندر کوئی دین دی کوئی چمک، کوئی رمق موجود ہے تو وہ بھی برائے نام نظر آ رہی ہے۔ معاشرے دے اندروں بد امنی، بد سکونی، ایدا خاتمہ صرف اور صرف اللہ تبارک و تعالی دے دین، اسلام اور شریعت دے نال ہی ممکن ہے۔ اگر انسان چاہتا ہے کہ وہ زندگی پر سکون ہو جاوے، پر لذت ہو جاوے، تو سب نالوں پہلی اور بنیادی بات یہ ہے کہ انسان اپنے دل دے اندر صرف اور صرف ایک رب دی محبت نو پالے، ایک رب دی عبادت اور بندگی نو اپنا معمول بناوے، شرک دی دلدل تو انسان نکل کے خالص توحید دے اندر داخل ہو جاوے۔ جس انسان دی زندگی دے اندر شرک ہے، اس بندے دی زندگی دے اندر بد سکونی ہے، اس بندے دی زندگی دے اندر ٹینشناں نے، جس بندے دی زندگی دے اندر شرک ہے۔ اور جڑا بندہ شرک کرتا ہے وہ ہر ٹائم ایک اضطرابی کیفیت کے اندر رہتا ہے، وہ دا ذہن منتشر رہتا ہے، کدی اس ڈیری دے، کدی اس ڈیری دے، کدی اس قبر والے دی پوجا، کدی اس دربار والے دی پوجا، کدی چھلے تے منکے تے، کدی پتھر پا کے تے انہاں تو مدد مانگ رہا ہے۔ اے چھلا پا لاں گا بواسیر نہیں ہوئے گی، اے پتھر پا لواں گا فلاں نقصان نہیں ہوئے گا، سرانے تھلے چوڑا رکھ دیاں گا بچے دی روح بھی قبض ہوئے گی، نوی گڈی لے کے وہ گڈی دے تھلے چھوٹی جُتی ٹنگ لواں گا تے پریشانی نہیں ہوئے گی، ایکسیڈنٹ نہیں ہوئے گا، نقصان نہیں ہوئے گا۔ اللہ دے بندو اپنے دل دے اندروں شرک دی غلاظت کڈیے۔ اے شرک شرک، جس بندے دے دل دے اندر رب تعالیٰ دا ڈر ہوندا ہے، کلے رب دا پیار ہوندا ہے، او دے دل دے اندر توحید ہوندی ہے، اس بندے نو کدے کسے دی ٹینشن، کدے کسے دی پریشانی نہیں ہوندی، وہ صرف کلے رب تو ڈردا ہے۔ در در دے تکے، در در دے جا کے اپنی زمین نیاز نو نہیں جھکاندا۔ اے پیشانی رب نے بنائی ہے، اس پیشانی نو رب دے در دے جھکانا ہے، در در دے جا کے پیشانی نہیں جھکانی۔ کلے رب دی عبادت، کلے رب دی بندگی۔ قرآن پاک دا اگر اسی دی ونڈ لائیے نا تے تقریباً 10 سپارے صرف رب دی توحید تے مشتمل نے۔ پیغمبران دی سب نالوں بنیادی سب تو پہلی دعوت دی توحید ہے، اور لوگوں شرک تو چھڑ کے رب دے در تے آ جاؤ۔ رب تعالیٰ نے قرآن پاک دے اندر مختلف مقامات دے پیغمبران دی دعوت بیان کی ہے،
تے دعوت دا آغاز ہی رب دی توحید تو میں، شرک دی غلاظت تو بچ جائیے جے چاہتے جے زندگی پر سکون ہو جاوے، پر لذت ہو جاوے۔ منگنا ہے تے کلے رب کو منگنا ہے، عبادت کرنی ہے کلے رب دی کرنی ہے۔ آئیے رب دے قرآن تے غور کریے، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگر میرے بندے میرے متعلقہ پوچھن، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي، اگر تانوں کوئی آگے میرے بارے پوچھے نا تے انہوں دس جو فَإِنِّي قریب، میں بڑا ہی قریب جے، اُجِیبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ، جدوں بھی کوئی پکارن والا پکار داوے، جدوں بھی تے میں بڑا ہی قریب جے، فَلْيَسْتَجِیبُوا لِی وَلْيُؤْمِنُوا بِی، تے جے پکارنا جے تے منوں ہی پکارنا جے، جے کسے تے ایمان رکھنا جے تے میرے تے ایمان رکھنا جے، لَعَلَّهُمْ يَرْشُدُونَ، ہدایت دا ذریعہ ہی اے وے کہ انسان اپنے رب تے ایمان لے آئے تے رب کو مدد منگے، رب دی عبادت کرے۔ سب نالوں بنیادی چیز توحید ہے، اور انسان دے کھاتے توحید نہیں تے انسان دے پلے ککھ نہیں۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، فرمایا رب نے شرک معاف نہیں کرنا، شرک تو علاوہ جڑا گناہ رب جدے واسطے چاہے معاف کر سکتا ہے، شرک رب نے معاف نہیں کرنا۔ ایک سورۃ نساء کے اندر رب نے 2 بار رکھیا ہے، شرک دی معافی کوئی نہیں جے۔ زندگی دے اندر سب نالوں بڑی نوست شرک جے، رب نال کدے زندگی دے اندر بول کے شرک نہیں کرنا۔ جے شرک زندگی دے اندر آ گیا تے سمجھو زندگی دے اندر سکون ختم ہو گیا، چین ختم ہو گیا۔ اچھا آج کل نا بعض لوگ آندے نے اے جی یورپین ممالک بڑی ترقی کر گئے نے، امریکہ بڑی ترقی کر گیا، برطانیہ بڑی ترقی کر گیا، اٹلی بڑی ترقی کر گیا، جاپان بڑی ترقی کر گیا، اسی ایتھے ہی دھکے کھاندے پھرنے ہاں۔ او کدی تسی انہاں ملکاں دا جا کے جائزہ لو، او ایک سرسری تے بظاہر ترقی ہے، چین اطمینان انہاں لوکاں دی زندگی دے اندر نہیں جے۔ خود کشیاں دیاں وارداتاں سب نالوں زیادہ انہاں ملکاں دے اندر جے۔ اسلامی ممالک دے اندر خود کشی دی واردات برائے نام ہے۔ اگر تسی انہاں ملکاں دا جا کے جائزہ لو، کوئی وہ اپنے بے چینی نو بد سکونی نو ختم کرن واسطے فلماں ویکھ رہا، ڈرامے ویکھ رہا، گانے سن رہا، بے حیائی کر رہا، انہاں چیزاں دے اندر مشغول ہو کے تے جھوٹی لذت لے رہا، جھوٹا سکون لے رہا، ورنہ انہاں دی زندگی دے اندر سکون نہیں، سچا اطمینان نہیں جے۔ سچا اطمینان رب دی توحید نال ملدا ہے، رب نال پیار پا کے ملدا جے۔ سب نالوں بنیادی چیز اگر زندگی دے اندر سکون چاہتے جے، رب دی عبادت وال آؤ، رب دی توحید وال آؤ، اور توحید تو بعد پھر رب دی نال عبادت بھی کرنی ہے، بندگی بھی کرنی ہے۔ اگر چاہتے جے زندگی اندر سکون آ جائے، صرف خالی دعویٰ کافی نہیں کہ رب تو سوا کوئی حاجت روا، کوئی مشکل کشا، کوئی بگڑی بنان والا نہیں، یہ کلا دعویٰ ضروری نہیں، یہ نال نال رب دی عبادت بھی ضروری ہے، نمازاں بھی پڑھنیاں نے، رب دے اگے قیام بھی کرنا ہے، رکوع بھی کرنا ہے، سجدہ بھی کرنا ہے، اور رب دی عبادت سکون دی کنجی ہے۔
روایت سنن نبی داؤد دے اندر نبی علیہ الصلوۃ والسلام جدوں بیٹھے ہوندے نا تے نماز دا وقت ہوندا، آپ آندے قم یا بلال، بلال اٹھو ذرا اذان آکھو، تسی اذان کہہ کے تے سانو سکون پہنچاؤ، سانو راحت پہنچاؤ۔ یہ بھی روایت سنن نبی داؤد دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نو جدوں کوئی پریشانی لاحق ہوندی، جدوں کوئی نبی علیہ الصلوۃ والسلام کسی پریشانی دے اندر مبتلا ہوندے تے نبی علیہ الصلوۃ والسلام فوراً نماز نہیں لیندے۔ انسان نماز پڑھے وہ دی پریشانی ختم ہو جاتی ہے۔ اج کل دے دور دے اندر تے نمازاں بھی رسمی نمازاں رہ گئیاں نے، صرف رسمی نماز۔ جدوں انسان نو نماز دا ترجمہ نہیں ہونا، او دے معنی تے غور نہیں کرنا تے رسمی نماز ہے، رسمی نماز او جے نماز دا سکون تے او دی لذت لینا چاہندے جے تے نماز دا ترجمہ سکھو۔ نمازی جڑے نے انہاں دے اندروں بھی اگر 90% کہیے نا کہ نمازیاں نو نماز دا ترجمہ بھی نہیں آندا تے یہ بات وچ مبالغہ نہیں۔ ساڈیاں نمازاں اس طرح دیاں نے کہ سانو نمازاں دا ترجمہ نہیں ہوندا۔ اس قدر معاشرے دے اندر جہالت ہے کہ لوگاں نو تے صورت اخلاص دا ترجمہ نہیں ہوندا۔ جدوں انسان نو نماز دا ترجمہ ہوندا ہوئے گا، انسان نو نماز پڑھن دا ایک لطف آئے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام قیام کرتے، لمبا لمبا قیام، تے نبی علیہ الصلوۃ والسلام نماز دا ایک سکون تے ایک لذت نبی علیہ الصلوۃ والسلام لیندے۔ اس وجہ تو نبی علیہ الصلوۃ والسلام دے بارے ہوندا، میں پچھلے جمعے چ یہ حدیث بیان کیتی ہے کہ تورمت قدمہ، نبی علیہ الصلوۃ والسلام ایڈا لمبا قیام کرتے، آپ دے قدم مبارک سج جایا کرتے سن۔ نماز دا ترجمہ سکھیے، قرآن دا ترجمہ سکھیے۔ بصرہ دے ایک قاضی سن، بڑے بڑے قاضی، تے قاضی بھی سن تے قرآن دے عالم بھی سن۔ تے قاضی صاحب فجر دی نماز پڑھا رہے نے تے سورۃ المدثر دی تلاوت شروع کر دیتی ہے۔ تے تلاوت کرتے کرتے جدو ان آیتاں تے پہنچے، فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ فَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ عَلَى الْكَافِرِينَ غَيْرُ يَسِيرٌ۔ قیامت دا منظر ان آیتاں دے اندر رب نے کھچیا ہے۔ جدوں سور دے اندر پھونک دیتا جائے گا، بڑا ہی سخت دن ہوئے گا۔ کافراں دے او دن بالکل بھی آسان نہیں ہوئے گا۔ بصرہ دا قاضی فجر دی نماز پڑھا رہے ہے، ان آیتاں دے پہنچیا تے بصرہ دا قاضی زمین تے گر گیا ہے۔ تے نمازیاں نے اگے ود کے جدوں اٹھایا تے بصرے دے قاضی دی روح پرواز کر گئی ہے۔ قرآن دا ترجمہ آندا ہے، پتہ چل رہا ہے کہ رب تعالیٰ سانو کہہ کی رہا ہے۔ اگر انسان خالی نماز دا ترجمہ سکھ لوے نا، یقین جانو میں رب تعالیٰ نو گواہ بنا کے کہہ رہا جے، انسان کدے مشرک نہیں رہ سکتا جس انسان نو نماز دا صحیح ترجمہ آندا ہوئے۔ جہالت معاشرے دے اندر بڑھ چکی ہے۔ نماز دا ترجمہ سکھیے، سورۃ فاتحہ دا ترجمہ سکھیے۔ سورۃ فاتحہ دے بارے نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا؟ فرمایا جدو انسان الحمدللہ رب العالمین آتا ہے نا تے رب تعالیٰ عرش تو جواب دے دینے، حمیدانی عبدی، میرے بندے نے زمین تے میری تعریف کیتی ہے، میری حمد بیان کیتی ہے۔ الرحمن الرحیم اسنا علی عبدی، میرے بندے نے میری تعریف کی دیجئے۔ رب تعالیٰ عرش تو جواب دے رہے نے بندے نو، نماز دا ترجمہ سکھو، لمبے لمبے قیام کرو، لمبے لمبے رکوع کرو، لمبے لمبے سجدے کرو۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا لوگوں کلے رب دی عبادت کرو جنہیں تانوں پیدا کیتا ہے تے تہاڈے تو پہلے لوکاں نوں پیدا کیتا ہے۔ جے جہنم دی اگ تو بچنا چاہندے جے رب دی عبادت کر لو، زندگی دے اندر سکون تے اطمینان چاہندے جے رب دی عبادت کر لو۔
تے جے زندگی دے اندر اطمینان تے سکون چاہتے جے نا، ایک تیسرا کام بھی بڑا ضروری ہے، تے کان کھولیا جے، دھیان نال سنیا جے، تیسرا کام جے چاہتے جے زندگی پر سکون پر لذت ہو جاوے تے اپنے والدین دے نال اچھا سلوک کرنا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک سورۃ بنی اسرائیل دے اندر اپنا حق بیان کر کے نا، عبادت والا حق بیان کر کے تے دوسرا حق ماں باپ دا بیان کیتا ہے۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فرمایا تیرے رب نے فیصلہ کیتا ہے، کس کام دا فیصلہ کیتا ہے؟ رب نے فیصلہ کیتا ہے اس کام دا کہ جے عبادت کرنی جے تے کلے رب دی کرنی جے تے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسرا کام دسیا کہ والدین دے نال اچھا سلوک کرنا ہے۔ فرمایا اگر ماں باپ دے اندروں کوئی ایک یا دوویں بڑھاپے دے اندر پہنچ جاون نا، فرمایا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، کدے اپنے ماں باپ نو اف بھی نہیں کہنا، جھڑکنا تے بڑی دور دی گل ہے۔ وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، تے بڑے پیار دے نال اچھے طریقے نال گل کرنی ہے۔ اتھے رب نے بھی آکھیا اپنے ماں باپ بارے دعا کرنی ہے، رب ارحمہما کما ربیانی صغیرا، کہ یا اللہ تو ساڈے ماں باپ تے رحم کر جس طرح انہاں سانو بچپن دے اندر بڑی شفقت نال پالیا وے، جویں ماں باپ نے بچپن دے اندر ساڈے نال شفقت کیتی ہے، یا اللہ تو انہاں نال بڑھاپے دے اندر شفقت کر۔ ماں باپ دا کدے دل نہیں دکھانا۔ جس بندے نے اپنے ماں باپ نو ناراض کیتا ہے، یاد رکھیا جو بندہ کدی زندگی دے اندر سکھ نہیں جے پا سکتا، اطمینان نہیں جے پا سکتا۔ جناب جریج رحمت اللہ علیہ بڑے نیک رب دے ولی گزرے نے، نبی علیہ الصلوۃ والسلام تو قبل زندگی دے اندر اے بندے گزرے نے رب دے، تے نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں دا واقعہ بیان کیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام بیان کردے نے، روایت صحیح البخاری دے اندر جے فرمایا جریج رب دا ولی سی، بڑا نیک بندہ سی، انہیں اپنا حجرہ بنایا تے حجرے دے اندر اللہ اللہ کردا ہے، رب دی عبادت کردا ہے۔ ایک دن کی ہویا، انہیں نماز شروع کی تھی ہے، ادھروں حجرے دے دروازے تے والدہ آ گئیاں نے، تے والدہ نے آ کے آکھیا جریج گل سن میری، تے جریج نے نماز نہیں تھی ہے، کہنے لگے ایک پاسے نماز ہے ایک پاسے والدہ دی آواز ہے، نماز جاری رکھی، ماں نے دوجی والی آواز دیتی، جریج نے نماز جاری رکھی، ماں نے تیجی والی آواز دیتی، جریج نے نماز جاری رکھی۔ ماں نو غصہ آ گیا، ماں نے آکھیا تینوں اس وقت تک موت نہ آئے جنی دیر تک تینوں کسے بدکارا عورت دا چہرہ نہ ویکھنا پہ جاوے۔ روایت صحیح البخاری دیجئے۔ تے ایک دن جناب جریج اپنے حجرے دے اندر نے، ایک بدکارا عورت آئی تے جناب جریج نو بدکاری دی دعوت دیتی، تے رب دے ولی نے عورت نظر اٹھا کے ویکھیا بھی نہیں، نظر اٹھا کے ویکھیا بھی نہیں۔ جدو عورت نے ویکھیا کہ اتھے کام نہیں بننا، پرا کدرے جا کے ایک بکریاں دے چرواہے نال نے منہ کالا کیتا، اس بدکاری دے نتیجے دے اندر بچہ پیدا ہویا۔ جدو بچہ پیدا ہویا تے عورت نے تہمت لاتی رب دے ولی تے کہ اے بچہ تے او دا جڑا حجرے دے اندر رب رب کردا رہندا نا ہر ٹائم، اے بچہ او دا وے۔ اج کل دے وہ لوگاں دا بھی یہ حال ہے جو اس دور دے لوگاں دا حال سی کہ جدوں کوئی نیک بندے اتنے تہمت لگدی ہے نا تے کدے جا کے انہوں نہیں پوچھنا وہ یہ کی معاملہ وے، تیرا اس بارے کی خیال ہے، انج ہویا یا نہیں، کوئی تحقیق نہیں، کوئی پوچھ گچھ نہیں۔ جدوں اس کنجری عورت نے آکھیا نا آ کے کہ اے بچہ تے او دا وے جڑا رب دا کردا ہے حجرے دے اندر بیٹھ کے،
قوم اکٹھی ہوئی تے زنا لائی دوڑ کے آئی تے آ کے رب دے ولی دا حجرا سارا گرا دیتا تے رب دے ولی تو ہی ماریا تے ظلم کیتا تے جریج نے نماز نیت لئیے تے نماز نیت کے رب دے نال گلاں کیتیاں نے نماز تو فارغ ہو کے تے جریج کہنے لگا ذرا بچے نو تے بلاؤ بچہ سامنے لیا گیا جریج نے بچے دے پیٹ تے انگلی ماری آکھیا من ابو کا تیرا باپ کون ہے دودھ پینا بچہ وے تے بول پیا آندا میرا باپ بکریاں دا چرواہ ہے جریج نہیں جدوں بچہ بول پیا ہے صفائی ہو گئی ہے تے قوم کہن لگی او جریج اسی تیرا عبادت خانہ سونے دا بنا دینے ہاں تے رب دے ولی نے کیا میں سونا کی کرنا ہے جس طرح دا میرا عبادت خانہ پہلا سی اسی طرح دا بنا دیو گل کرن دا مطلب ہے کہ ماں دی بد دعا رب دے ولی نو بھی لگ جاندی ہے اس وجہ تو ماں باپ دا احترام ماں باپ دے نال حسن سلوک انتہائی زیادہ ضروری ہے آج کل دے معاشرے دے اندر اس قدر سنگین واقعات ماں باپ دی نافرمانی تے پھر بڑی پیچھے رہ گئی ماں باپ تے ہاتھ چک دی آج کل دی اولاد بڑے باپ دا کہڑے بان پکڑ کے کہہ رہی ہے سانو ساڈا تے وراثت دیو او زندگی دے اندر تے وراثت ہوندی نہیں وراثت تے مرن تو بعد تقسیم ہوندی ہے زندہ باپ نو نے مار چھڈیا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا روایت جامع ترمذی دے اندر ہے فرمایا رب دی رضا باپ دی رضا دے اندر جے تے رب دی ناراضگی باپ دی ناراضگی دے اندر جے یہ بھی روایت جامع ترمذی دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آیا کہ یا رسول اللہ سب نالوں زیادہ حسن سلوک دا حقدار کون ہے آپ نے فرمایا تیری ماں انہیں کیا پھر فرمایا تیری ماں انہیں کیا اس تو بعد آپ نے تیجی آروی یا کیا تیری ماں چلو 3 بار نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا تیری ماں سب نالوں زیادہ تیرے حسن سلوک دا حقدار ہے تے صحابی نے چوتھی بار آکھیا اس تو بعد تے پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر تیرا باپ ہے باپ کافر بھی ہے ماں کافر بھی ہے پھر بھی اسلام آتا ہے ماں نال باپ نال اچھا سلوک کرنا ہے حضرت ابراہیم علیہ السلام باپ صرف مشرک نہیں بلکہ بت بنا بنا کے بیچ داوے تے سورۃ مریم جے رب تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی دعوت بیان کیتی ہے جیڑی دعوت انہوں نے اپنے باپ نو دیتی ہے مشرک باپ نو سمجھایا حضرت ابراہیم علیہ السلام نے تے مشرک باپ نو کس انداز سے اندر سمجھایا ہر گل کرن تو پہلا کیا یا آباتی اے میرے پیارے ابا جان اے میرے پیارے ابا جان تے باپ نے آخر دے کیا کیا والا باپ آندہ وے اگر تو اپنی دعوت تو باز نہ آیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا میرے گھر دے اندروں دفع ہو جا باہر نکل جا تے حضرت ابراہیم علیہ السلام نے کوئی جواب دے اندر بھی کیا کیا فرمایا سلام علیک ابا جی تہاڈے تے سلامتی ہوے ساستغفر لک ربی میں اپنے رب دے کولوں بھی تہاڈے واسطے بخشش منگاں گا اپنے رب نو بھی کہاں گا یا اللہ میرے باپ نو معاف کر دے اس طرح دا سلوک کریے اپنے ماں باپ دے نال جے چاہتے جے زندگی پر سکون ہو جاوے پر لذت ہو جاوے پر اطمینان ہو جاوے تے اج کل دیاں اولاداں جڑی ایک بہت بڑی شکایت ملتی ہو اے بھی ہے جی میں شادی کرانی ہے تے فلاں جگہ کروانی ہے ورنہ میں زہر کھا کے مر جانا ہے تو ہمیں رشتہ لبن دی لوڑ نہیں میں جتھے چاہاں گا میں اتھے کرانا ہے تے کوئی کہہ رہا ہے ابا جی تسی پرانے ہو گئے ہو پرانیاں گلاں کر دی ہو دور بدل گیا وے میں بہتا سیانا وا میرے کو مشورہ لگو وہ یہ گھر دے مسئلے جے اپنی اولاداں نو اسی سمجھانا خود دے
ماں باپ کا ادب کیے، ماں باپ کا احترام کیے۔ جدوں اولاداں نوں دین پڑھاواں گے، شریعت پڑھاواں گے تے اولاد انشاءاللہ خود بخود ساری فرما بردار ہوئے گی۔ قرآن دے اندر بکثرت اللہ تعالیٰ نے ماں باپ کے نال حسن سلوک کا ذکر کیتا ہے، تے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی احادیث کے اندر بھی ماں باپ کا بہت بڑا مقام اور مرتبہ بیان کیتا ہے۔ اپنی اولاداں نوں دسیے، انہاں نوں سمجھائیے، اور اولاداں واسطے بھی سب نالوں ضروری بات ہے کہ ماں باپ کا ادب کرن، ماں باپ کا احترام کرن، زندگی پر سکون ہو جائے گی، پر لذت ہو جائے گی۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں 3 چیزاں بیان کیتیاں نے، جنہاں 3 چیزاں تے اگر انسان عمل کر لوے، انسان دی زندگی پر لذت، پر سکون، اطمینان والی بن جائے گی۔ سب نالوں پہلی بات، انسان اپنے رب نال کدے شرک نہ کرے، کدے رب نال غیراں نوں شریک نہ کرے۔ دوسری بات، عبادت بھی کرنی ہے تے کلے رب دی کرنی ہے۔ اور تیسری بات، اپنے ماں باپ نال اچھا سلوک کرنا ہے۔ انشاءاللہ زندگی دے اندر بہار آ جائے گی، اطمینان آ جائے گا، سکون آ جائے گا، اور زندگی تو بعد کل قیامت والے دن اللہ تعالیٰ جنت دا داخلہ عطا کر دیں گے۔ ھذا ما کان عندی واللہ تعالی و تبارک عالم بالصواب۔